اور امی جان روٹیاں پکا رہی ہیگی۔ ہاں جی، سالن پکا لیا تے ہن میں آکھیا روٹیاں پکا لینی آں۔ ہاں جی۔ مستریاں نوں وی بھکھ لگی کھڑی ہے کافی ساری، آٹا وی زیادہ ہا، تے میں آکھیا توے تے نہیں پکدیاں روٹیاں، تندور۔ ہاں جی، نالے ہن موسم ہی چینج ہو گیا، ہن تندور دی روٹی اچھی لگدی ہیگی۔ توے دی روٹی چنگی وی نہیں لگدی۔ ہاں جی۔ تے مستری وی ہن نال بجے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بہن بھائی، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے، اور جنہاں کول رزق دی کمی اللہ تعالیٰ انہاں دی رزق برکت فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دے ولاگ کردے ہاں گے شروع۔ اور تے میں اور خالہ جان نانی امی ہوراں نال جا رہے ہاں گے، کیونکہ نانی دی طبیعت بہت زیادہ خراب ہیگی۔ امی جان نوں لا تے میں گھر واپس آ جاواں گا، تے اور خالہ جان 2-4 دن اوتھے نانی کول رہ لوے گی۔ میں تے تیار ہو گیا، باقی خالہ جان نوں کہندا ہاں گا تیار ہو لیندی ہے تے فیر چلدے آں گے، اور باقی دی گلاں باتاں اوتھے چل تے تہاڈے بہن بہن کراں گے۔ اور تے نانی ہوراں اسی پہنچ آئے گے، تے امی جان انہاں تے سالن بنا رہی ہیگی۔ السلام علیکم تمام میرے بہناں بھائی، اللہ تہانوں خوش رکھے تے آباد رکھے۔ رب دی ذات پاک نے تہاڈی زندگی کرے جی۔ میری دھیاں بہناں کول اولاد نہیں، رب دی ذات پاک نے انہاں نوں اولاد دے، اللہ انہاں دیاں پریشانیاں دور کرے۔ تے میں ہن سالن پکیندی پئی ہاں مستریاں واسطے۔ ہاں جی، کیونکہ نانی ہوری اپنی جگہ بنوا رہی ہن گے تے فیر مستری لگے ہون گے۔ گوشت پکایا، انہاں کہیا سانوں اج آلو گوشت پکا تے روٹی دینی، نہیں تے ہن میں تندور تے روٹیاں پکا لینی آں۔ آٹا گن لیا تے سالن تھوڑی جہی دیر لا تے میں روٹیاں لا لینی آں۔ ماشاءاللہ بڑا سوہنا سالن پکایا۔ ہاں جی، تے امی جان، نانی دی طبیعت کیہو جہی ہیگی؟ ہن تاں اگے توں کافی تھوڑی جہی خیر صلا سی، سگوں امی دی بہت خراب طبیعت، بہت زیادہ آہی۔ میں اتھوں نا ہسپتال لے کے گئی ہاں، اتھوں آ کے تے مڑ اگاں ہور ڈاکٹر دسے نے، اس تے لے کے گئے ہاں۔ ہاں جی۔ ہن ماشاءاللہ دوائیاں دتیاں نے، اللہ دی ذات پاک نے رحمت کیتی، رب ٹھیک کیتا۔ ہاں جی۔ تے ہن صبح تائیں مڑ اج وی امی آہندی تسی نہ جا پت، گیا پچھلا وی نہیں سردا تے جے رہواں تے مڑ امی تسی۔ ہاں جی، خالہ جان نوں تاں ہی دی وجہ توں میں لیاندا ہیگا، 2-4 دن اوہ رہ لیسی تاں آپاں گھر چلے جاساں۔ ہاں جی، مڑ نا پرسوں رات نوں ستویں وی ہونی ہے۔ ہاں جی، شاید پرسوں ہووے۔ ہاں جی، جیہڑے دن ستویں وی ہوئی، اس دن مڑ ابو نوں ختم دیوانا، اس دن چلو تو آپاں آ جاساں۔ ہن امی آہندی اج نہ جاؤ، صبح تسی جاؤ۔ ہاں جی۔ چلو صبح وگ جاساں، نالے نا امی نوں صبح تائیں تھوڑی جہی میں خیر صلا زیادہ۔ ہاں جی، نالے سامان ہی دوسرا ختم پاک واسطے لا تے دے دیویں نانی نوں۔ اوہ وی صبح لا لینے آں، جیہڑا ختماں واسطے نانی نوں پکا لیسے۔ ہاں جی۔ چلو آپاں اس دے آ گئے سی تاں تے جے ہک دے اگے وی گیا تے تاں۔ ہاں جی۔ اور امی جان روٹیاں پکا رہی ہیگی۔ ہاں جی، سالن پکا لیا تے ہن میں آکھیا روٹیاں پکا لینی آں۔ ہاں جی۔ مستریاں نوں وی بھکھ لگی کھڑی ہے کافی ساری، آٹا وی زیادہ ہا تے میں آکھیا توے تے نہیں پکدیاں روٹیاں، تندور۔ ہاں جی، نالے ہن موسم ہی چینج ہو گیا، ہن تندور دی روٹی اچھی لگدی ہیگی۔ توے دی روٹی چنگی وی نہیں لگدی۔ ہاں جی۔ تے مستری وی ہن نال بجری وی آ تے ڈھوندے پئے، اوہ وی آ تے کم نا سارا اوہ وی کیتی۔ ہاں جی، چوتھے پنجویں دن دی آپاں ہی تندور دی پکاندے آں گے اوہدے گھر وی۔ ہاں جی۔ ہاں جی، پہلے توے تے پکاندے آ، صبح سحری ٹائم تاں توے تے ہی پکیندی ہیگی تے اور سیکنڈ ٹائم اس ٹائم اسی پکاندے آں گے تندور تے۔ ہاں جی، ماشاءاللہ، ہن تاں تندور دی نے بہت اچھی روٹی لگدی ہے۔ ہاں جی۔ اک روٹی چلائی گئی۔ ہاں جی، ماشاءاللہ، اک پراٹھا تیار ہو گیا۔ ہاں جی۔ دوئی روٹی وی لا گئی۔ ماشاءاللہ، تندور تے بڑا نبیڑا ہوندا ہے روٹیاں دا۔ توے تے صرف اکا ہی پکدی ہیگی، توے تے اک پکدی ہیگی تے ادے بندہ چار پنج پکا لیندا ہیگا۔ تندور دی روٹی دا نا نبیڑا کافی ہوندا۔ ہاں جی۔ ماشاءاللہ، دیکھو 1 منٹ چ کنیاں پک گئیاں۔ تن روٹیاں۔ ہاں جی، تن پک گئیاں تے چوتھی دے وچ اوہ وی تیار ہوئی کھڑی ہیگی۔ پنجویں امی جان اتھے پکا رہی ہیگی۔ اور ماشاءاللہ عامر رضا دا ہن گارڈن چیک کرو، کنا پیارا بنیا کھڑا گا۔ کافی سارے پودیاں نے پھل چک لئے ہن گے۔ اپنے گارڈن اجے تک پھل نہیں چکے ہن گے، کیہڑا آپاں نواں بنایا ہیگا۔ ماشاءاللہ عامر رضا دے سورج مکھی دے پودیاں نے کافی سارے پھل چک لئے ہن گے۔ باقی اتھوں کوئی بیج وغیرہ لے جاواں گے تے اوتھے بیجاں گے۔ اور تاں تساں بھین بھائی دیکھیا ہی ہونا ہیگا نانی ہوراں دا مکان مامی نہید ہوراں دے ولاگ وچ ماشاءاللہ بہت اچھا بنیا کھلا ہیگا۔ تے امی جان ہوری اتھوں روڑے وغیرہ کیہڑے نا او ہک سائیڈ تے رکھی جاندے ہن گے، سلامی تے اٹاں ہک سائیڈ تے رکھی جاندیاں ہن گے تے روڑے ہک سائیڈ تے رکھی جاندیاں ہن گے۔ جیہڑا ہے نا روڑیاں دے ہیٹھ نا کچرا جیہا ہے۔ ہاں جی۔ او میں اوتھے نا تلیاں دے وچ پا کے نا ہاں جی، فرش لاون وچ استعمال ہو جاسی، ہاں جی۔ ایہ مڑ چلو بندے دے کم آ جاندا تے جیہڑے نے وڈے روڑے ہاں جی۔ یا ثابت اٹی ہک پاسے تے کیتی۔ ہاں جی، اوہدی چار دیواری بنا لیساں، ہاں جی۔ تے ماشاءاللہ بہت سوہنے پیارے بنے کھڑے، اللہ نے نصیب کرنے تے رب دی ذات پاک۔ بالکل۔ ہاں جی، تے اس ماموں جان دی شادی اجے تک نہیں ہوئی ہیگی تے ماموں فوجی دی ہوئی ہوئی ہیگی تے ایہ مکان مامے فوجی دا ہی تیار ہوندا پیا ہیگا۔ ہاں جی۔ اللہ سوہنا اینوں وی ہمت دیسی تے ایہ وی پا لیسی۔ بالکل امی جان۔ نہیں پیا تے اللہ سوہنا دیسی ہمت تے ایہ وی پا لیسی۔ ہاں جی، اللہ تعالیٰ دیوے گا۔ ہاں جی، باقی روڑے وغیرہ ہک سائیڈ تے رکھ لیندیاں ہن گیاں، اٹاں ہی ہک سائیڈ تے رکھدے ہاں گے۔ چار دیواری اجے تک نہیں بنی ہیگی، صرف کمرے ہی تیار ہون گے۔ دو کمرے بنائے نے گے تے ہک کچن چھوٹا جیہا بنیا ہویا۔ ماشاءاللہ بہت اچھا مکان تیار ہویا کھلا ہیگا، اللہ تعالیٰ رہن والے دے نصیب وچ کرے۔ ماشاءاللہ ہک کمرہ آ گیا، ماشاءاللہ کافی پیارا کمرہ بنیا کھلا ہیگا۔ پلستر اندروں ہو گیا ہیگا، باہروں رہندا ہیگا، اندرلی سائیڈ توں کچن ہی پلستر ہو گیا، دو مکان ہی پلستر ہو گئے کمرے۔ ماشاءاللہ ادھرلا ہک کمرہ چیک کرو، آہ ہی اندروں پلستر ہو گیا۔ ماشاءاللہ۔ تے اور ادھرلی سائیڈ تے کچن ہے گی۔ ہاں جی، ہاں جی۔ باقی فرش وغیرہ ہی اتھے لگا رہے ہن گے، مٹی وغیرہ اتھے سٹ دتی نے تے ادھرلی سائیڈ تے دوسرا شوکیس بنا رہے ہن۔ ہاں جی، الماری وغیرہ بنا رہے ہن۔ ہاں جی۔ تے اس توں بعد فیر فرنٹ پلستر ہووے گا۔ ہاں جی۔ تے اس توں بعد کم ختم ہو جائے گا۔ ہاں جی، چار دیواری والا کم او۔ چار دیواری، فیر بریک فی الحال۔ ہاں جی، بریک ہونی ہیگی۔ ہاں، فی الحال۔ اچھا۔ بریک ہو جانی چار دیواری دی۔ ہاں جی، ماشاءاللہ اتھے کم ہن کر رہے ہن گے بھائی مستری ہوری۔ ماشاءاللہ کچن بڑا زبردست بن جانا ہیگا، بالکل چھوٹا جیہا ہیگا۔ ہن باقی فل لک تہانوں بھین بھائی دکھاندا ہاں گا مکان دی بھئی کیسا لگدا پیا ہیگا۔ ماشاءاللہ فرنٹ سائیڈ توں پلستر ہونا رہندا ہیگا کہ اس ٹائم پلستر ہو جانا، فیر زیادہ خوبصورتی بن جانی ہیگی۔ چار دیواری بن گئی، ماشاءاللہ بالکل مکان تیار ہو جانا ہیگا۔ تے پچھے چل تے تہانوں بھین بھائی دکھاندا ہاں گا کیسا مکان تیار ہویا ہیگا۔ ماشاءاللہ چیک کرو، بالکل چھوٹا جیہا ہیگا، ڈبی جتنا ہیگا امی جان، ہے نا؟ ہاں جی، بہت چھوٹا جیہا سا نہیں، بالکل 5 کو مرلیاں دے وچ مکان بالکل۔ نہیں امی جان، سوہنا ہی بہت زیادہ بن گیا ہیگا مکان۔ ہاں جی، ماشاءاللہ بڑا پیارا مکان بنیا کھلا ہیگا۔ بناون والیاں دی اللہ زندگی کرے نے، بناون والیاں وی۔ ہاں جی، ساری کاریگری تاں مستری دی ہوندی ہے نا بھئی، مستری نے بنانا ہوندا ہیگا۔ ماشاءاللہ بڑا سوہنا مکان بنیا کھلا ہیگا۔ ذہن نال ہی تے کم ہوندا، انہاں بڑا ذہن ہے انہاں دا کم کردا تے بہت ذہن نال انہاں مکان پایا۔ بالکل، مامی نہید ہوراں دا ہی کم انہاں نے کیتا ہیگا۔ ماشاءاللہ مسجد جیہڑا بنا رہے نے، او وی انہاں بھائیاں نے کیتا ہیگا اور مامی نہید ہوراں دے گھر دے کم انہاں نے کیتا ہیگا۔ ہاں جی، ماشاءاللہ بڑا سوہنا کم کردے ہن گے۔ ہاں جی۔ باقی ایس سائیڈ توں چار دیواری بننی ہیگی تے ادھرلی اگلی سائیڈ توں، فرنٹ سائیڈ توں ماشاءاللہ فیر مکان تیار ہونا ہیگا۔ پہلے ادھرلی سائیڈ تے کمرہ تیار کیتا نے، لیکن او فیر او توڑ دتا نے، کیونکہ فیر گھر دے آپسی مسئلے ہوندے ہن گے، فیر جگہ دوسری نہیں صحیح ترتیب نال ونڈیندی پئی ہیگی۔ تے اس طرح ماشاءاللہ بالکل صحیح ترتیب نال جگہ ونڈی جانی ہیگی۔ اس کمرے والی جگہ او فیر دوسرے ماموں فوجی دوسرے بھائی لا لون گے تے باقی ادھرلی سائیڈ تے ہن ماموں ہوراں دی ہک سائیڈ تے ہن جگہ لا لئی انہاں گے۔ ماموں اس جان دی ادھرلی سائیڈ تے اتھے جگہ آ جانی ہیگی تے ادھرلی فوجی دی ہیگی جگہ۔ ہاں جی، اس طرح نال مڑ دوویں بھائیاں دا وی نقصان نہیں نا ہوندا۔ ہاں جی۔ جس طرح دے اگے پائے سو کمرے، اس طرح دا انہاں دا وی نقصان ہوندا۔ ہاں جی، فیر ادھرلی سائیڈ توں جگہ بچدی ہیگی تے ادھرلی سائیڈ توں انہاں استعمال نہیں آونی ہیگی۔ ہاں جی۔ تقریباً 2-2 مرلے بننے آن گے تو اتھے انہاں کی کرنا آن؟ ہاں جی، او کسے کام دی نہیں ہونی ہیگی۔ ہاں جی۔ ہن دو حصے ڈیوائیڈ تے ہو گئے۔ ہاں جی۔ ہاں جی، ماشاءاللہ ہن بہت اچھا کم ہو گیا۔ بھراواں دا بہت اچھا پیار کیتا، بھئی لکھ ڈیڑھ دا انہوں بھاویں وی گھاٹا آ وی گیا نا۔ ہاں جی۔ انہاں بھراواں دا اس نے مقصد ویرا نہیں سوچیا۔ بالکل امی جان۔ ذات پاک نے سکون دے، اللہ سوہنا سکھ دے، رل گھنے چ گھنا۔ ہاں جی۔ تے بھیناں بھرا دا کافی زیادہ پیارے لگدے نے، ہک بھرا دا نقصان ہوندا پیا، دوسرے بھرا دا۔ بالکل، او فیر دوسرے بھائیاں دے کافی سارا نقصان ہو جانا ہیگا، کیونکہ او 2 مرلے ادھرلی سائیڈ تے آ جاندے تے فیر انہاں دے تے کم دے نہیں رہنے آن گے۔ باقی ادھرلی سائیڈ تے فرنٹ سائیڈ تے انہاں دے گھراں دے فرنٹ سائیڈ تے جان گے 2-2 مرلے، او آدھی دوسرے مکاناں دے نال رلا لون گے۔ ہاں جی، تے ماموں فوجی ہوری آدھے ادھرلی سائیڈ توں رلا لون گے۔ بازار بنا لون، کوئی چیز آدھی رکھ لون۔ ہاں جی۔ تے انہاں دے چلو کم نہیں، او بازار تاں زیادہ بڑا بن جانا ہیگا، اتھے چل تے تہانوں بھین بھائی دکھاندا ہیگا۔ او صرف اپنیاں اگلیاں فرنٹ سائیڈ والیاں دیواراں گرا دیسن تے اپنے گھر دے وچ چوترے بنا لون گے اتھلی سائیڈ توں، باقی اگلی سائیڈ تے اتھے ہک بازار چھوٹا جیہا بنا لون گے۔ کافی جگہ اتھے بنی کھڑی ہیگی۔ اتنا تاں بازار بننا ہی نہیں ہیگا، بالکل چھوٹا جیہا بازار بننا ہیگا۔ باقی ماموں ہوری ادھرلیاں اپنیاں دیواراں گرا تے آ چوترے بنا لون گے۔ تے باقی ادھرلی سائیڈ توں کوئی تھوڑا بہتا ہی بازار چھوڑن گے سائیڈ توں۔ ایتھے ماموں جان ہوراں دا اک دوسرا گیٹ لگنا ہیگا، فرنٹ گیٹ۔ تے باقی ادھرلی سائیڈ تے دوسرے ماموں دی جگہ پونی ہیگی۔ اک ماموں دی ادھرلی سائیڈ تے بن رہی ہیگی، دوسرے دی ادھرلی سائیڈ تے۔ تے ایتھے درمیان وچوں وڈا بڑا گیٹ رکھینا ہیگا، مین دروازہ۔ اور بھائی ہن ایتھے الماری واسطے مسالہ بنا رہیا ہیگا، کیونکہ پھٹیاں واسطے فیر بجری مسالہ بنیندا ہیگا۔ فیر سیمنٹ اور بجری مکس کریندی ہیگی، فیر پھٹے مضبوط بندے ہن گے۔ دوسرے سیمنٹ دے بنے ہون گے تے ریت دے، فیر اوہ تاں جلدی گر جاندے ہن گے۔ بجری والا مسالہ ہووے تے فیر مضبوطی دے نال کم ہوندا ہیگا۔ فیر سریے وغیرہ ہی ڈالنے ہن گے۔ اور بھائی ہن اٹاں ڈھوون دی کافی آسانی بن گئی، کیونکہ اگے بھائی ریڑھی اتے بجری ڈھوون وچ استعمال کردا رہیا ہیگا تے اٹاں چ استعمال کر رہے ہن گے۔ ہن سوکھا ہو نہیں گیا؟ ہاں؟ ہاں جی۔ اگے بھائی ایتھے چک چک تے لئی جاندا ہیگا، چار پنج اٹاں چک لا جاندا ہیگا تے اودے سٹ آندا ہیگا۔ ہن ماشاءاللہ 20-25 اٹاں ایتھے ریڑھی وچ آسانی نال چلیاں جان گیاں۔ ہاں جی، چڑھائی تاں فیر ہے نا۔ باقی ایدھر ساری پرائی وغیرہ آ گئی تے فیر تاں سارا لیول ہی ہو جانا ہیگا۔ ہاں جی۔ اور ماشاءاللہ ٹماٹر دا پودا دیکھو، کنے سارے مٹر چکی کھلا ہیگا، بالکل چھوٹے چھوٹے لگے کھلے ہن گے، اجے تک لال نہیں ہن گے، سفید ہی لگے ہن گے۔ تقریباً ہور 15-20 دن لگے رہے تے فیر لال ہو جان گے۔ باقی ہنے ہی استعمال کر لیندے ہن گے، سارے گھر والے ایتھوں ہی مٹر پٹدے ہن گے، فیر لال ہون نہیں دیندے ہن گے، پہلے ہی سارا کھا پی جاندے ہن گے۔ تے اور سرسوں دے پودے بالکل تیار ہو گئے ہن پک تے، باقی ماموں جان ہوراں نے اتھوں کٹائی کر تے گھر سٹ دتے نے، تھلے بیج وغیرہ ہن بنیا پیا ہیگا ایتھے۔ اور تاں بلو کہندی پئی ہیگی ساڈیاں اٹاں دی ویڈیو بنا۔ ایہہ کیندے واسطے سٹوائیاں نے؟ واش روم بنواونے؟ ہاں جی، کسے نے انہاں the help کیتی ہیگی، پتہ نہیں، مینوں تاں نہیں پتہ ہیگا۔ مامی نہید ہوراں دے ولاگ وچ ہی انہاں دسیا ہونا ہیگا۔ مامی نہید ہوراں نے وی کسے پیسے دتے ہن گے تے انہاں فیر اٹاں سٹا تے دتیاں نے گا۔ باقی ہن کم شروع نہیں کیتا نے گے کیونکہ پیسے نہیں اینے گے۔ اللہ تعالیٰ گنجائش دتے نے تے فیر کم شروع کر دیون گے تے اور واش روم وی بنا لون گے۔ بلو تاں بہت زیادہ خوش ہے۔ خوش ہے؟ تے بنانے کتھے نے واش روم؟ کیہڑی جگہ تے بنانے نے؟ نلکا ادھرلی سائیڈ تے لگا ہویا نے گا تے واش روم انہاں ادھرلی پچھے سائیڈ تے بنانے نے گے، کیونکہ جگہ انہاں دی ایہہ سائیڈ تے آندی ہیگی، فیر اگلی سائیڈ تے سرکاری جگہ ہیگی، سکول دی ہیگی، تے ادھرلی سائیڈ تے ایتھے انہاں نے بنانے ہن گے، کیونکہ مامی نہید ہوراں دی اتنی اک جگہ آ، باقی اگلی سائیڈ تے آ بنیا ہویا سرکاری جگہ تے سمجھ لو بنیا ہویا ہیگا۔ باقی ایہہ سائیڈ تے بناون گے، ایہہ سائیڈ تے۔ باقی سرکاری وی ہیگی، اوتھے انہاں دے تقریباً اتنی اک جگہ ہیگی، اوتھے ساری اکٹھی پئی انہیں گی۔ اگر اوہ سکول وچ انہاں لا لئی تے فیر ایہہ آ جگہ انہاں دے ناں ہو جاوے گی، تے نہیں تاں فیر اوتھوں ہی انہاں نوں ملے گی۔ اوہ تقریباً اوہ شتالے کول ہیگی جگہ۔ اگر اوہ سکول وچ آ گئی تاں صحیح، تے نہیں تاں فیر آ انہاں نوں سکول والیاں نوں دینی پونی انہیں گی۔ اور ماموں ہوراں دی گاں چیک کرو، ماشاءاللہ کنی پیاری ہیگی، کلر کنا پیارا ہے اس کا۔ باقی دوسرے جانور ہی ایتھے چارہ کھا رہے ہن گے۔ ویڈیو بنواون آ گئی اگلی سائیڈ تے، پہلے اوتھے کھلی ہیگی، ہن ایتھے آ گئی۔ ویڈیو بنواؤں میں، کہندی پئی۔ ہاں جی، اچھا، سر ہلا رہی ہیگی، پہندی ہے میری ویڈیو بنا۔ ماشاءاللہ کنی پیاری ہیگی۔ ساڈے کول وی ایسے ہی کلر دی ہیگی گاں، اساں ایسے تے لئی ہوئی ہیگی، فیر مالک نے اوہ ویچ دتی ہیگی۔ تے ہن ساڈے کول تاں کوئی جانور نہیں ہیگی، صرف اکا ہی بکری ہیگی، اوہ وی ایسے تے لئی ہوئی ہیگی۔ اللہ تعالیٰ گنجائش دیوے گا تاں اسی اس طرح دی اک گاں لواں گے، کیونکہ دودھ گھر دا ہووے تاں فیر کافی مشکلاں حل ہو جاندیاں ہن کہ تقریباً بندہ 2-3 کلو گھر رکھ لیندا ہیگا، باقی دا دودھ دن دے دیندا ہیگا، گھر دا ہی کوئی تھوڑا بہت سرکٹ چل جاندا ہیگا۔ تے باقی ہن شام ہون والی ہیگی، تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ سبسکرائب کر لو، بہت مہربانی ہووے گی۔ تقریباً 130 اک سبسکرائب رہندے ہن گے، اتنے زیادہ کوئی نہیں رہندے ہن گے۔ تہاڈی بھیناں بھائیاں دی سپورٹ دے نال بہت جلد ہو جاون گے 1000 سبسکرائب پورے۔ تے تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ ساڈے چینل جلدی جلدی کامیاب کرو۔ واچ ٹائم پورا ہو گیا، سبسکرائب صرف تھڑدے ہن گے۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، اوہ سبسکرائب کر لو، بہت مہربانی ہووے گی۔ اور ایہہ والا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں۔